پہلے مدینہ پاک کا نام سی یثرب بیماریاں دا گھر تے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے گئے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کی یا اللہ ایک پہلے بیماریاں دا گھر سی ہو کے رہے تے محبوب آ گیا ہے اس شہر دی مٹی نوں بھی کھا کے شفا بنا دے اس شہر دی مٹی نوں بھی کھا کے شفا بنا دے اج بھی حاجی حضرات رائے گئی جاندے نے تے اوتھوں مدینہ پاک دی مٹی لے کے آندے نے جے کوئی بیمار ہو جائے اس مٹی نوں پانی دے وچ گھول کے پوا دے وہ اللہ تعالی حضور دی دعا دے صدقے شفا عطا فرما دے تو حضرت سیدنا بلال حبشی پاک حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی دے غلام بیمار ہو گیا جدوں طبیعت خراب ہوئی نا تے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ دعا کی اور نال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ مدینے وچ آ کے اس شہر کے اندر رہ کے تکلیفاں برداشت کر لوے دکھ برداشت کر لوے کوئی تکلیف پہنچے اودے تے صبر کر لوے تو میں قیامت والے دن میں محمد مصطفیٰ اس بندے دی شفاعت کراں گا میں اودی شفاعت کراں گا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے سارے تکلیفاں بھی برداشت کیتیاں بھوکاں بھی برداشت کیتیاں سارے شہر تلوار نال فتح ہوئے لیکن مدینہ وہ شہر ہے کہ اللہ دے قرآن نال فتح ہویا محمد عربی دے اخلاق نال فتح ہویا تو مدینہ بڑیاں محبتاں دا مرکز و محور ہے بڑا پیار بڑی محبت اس شہر جناب آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں تک فرمایا من زار کرنی وجبت له شفاعتی فرمایا جس بندے نے محمد عربی صلی اللہ علیہ وسلم کی قبر مبارک یعنی کہ روزہ مبارک کی زیارت کر لی تو میں کل قیامت والے دن میں محمد کی شفاعت ہو دے لازمی ہو جائے گی او دی شفاعت او دی نجات کرواؤں میں محمد عربی صلی اللہ علیہ وسلم دے اوپر واجب ہو جائے گی ضروری ہو جائے گی اس سے واسطے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دعا کرتے سن یا اللہ سفر جڑے مرضی لمبے کرا لیکن آپ دعا کرتے سن یا اللہ مینوں موت دیوی تے میرے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دے شہر وچ رہے مینوں اگر مدفن دیوی تے رسول اللہ صلی اللہ تعالی وسلم دے مبارک شہر وچ دیوی اللہ نے حضرت عمر پاک کی دعا کو ایسا قبول فرمایا موت بھی مدینے وچ آئی ہے تے قبر بھی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے گوان بھی دی ہے حضرت ابو بکر صدیق پاک آپ کی موت بھی مدینے دے اندر اور مدفن بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ کے پہلو مبارک کے اندر ایک یار سجے تے ایک یار کھبے آج کائنات کا کوئی بھی کارا جنیاں مرضی گالیاں کٹی جاوے جنیاں مرضی گلہ کٹی جاوے جنیاں مرضی بکواسہ کٹی جاوے نبی دے یار جس جگہ تے تشریف فرمانے خدا دی قسمیں اوتھے گالیاں تے سب کو ختم نہیں پہنچتا اگر اوتھے پہنچ جائے یا غلامہ دا سلام پہنچ جائے یا محمد عربی دے درود و سلام پہنچ جائے آج بھی اوتھے یا سلام پہنچ جائے یا محمد عربی صلی اللہ علیہ وسلم آپ دی ذات والا صفات پہ درود و سلام پہنچ جائے امام الانبیاء کی دعا ایسی قبول ہوئی اللہ نے پوری امت دے دل کے اندر جیڑے دل اللہ نے سونے لگے اللہ نے اونا دنوں کے اندر کعبے دی بھی محبت پا دیتی تے کعبے دی بھی محبت پا دیتی تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کے غلام حضور دے صحابہ بڑا پیار کیتا تابعین نے بڑا پیار کیتا تبع تابعین اولیاء کرام نے بڑا پیار کیتا اگر کوئی مینوں پوچھے میں کہنا مینوں مدینہ پیار ہے کوئی تانوں پوچھے تساں کو کہ سانوں مدینہ پیار ہے وجہ کی ہے رسول اللہ دعا فرمائی یا اللہ اس مدینے دی محبت ساڈے دلاں وچ پا دے سبحان اللہ حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ آپ نے ساری آپ کی زندگی مبارکہ مدینہ پاک کے اندر روضہ رسول دے کولے بیٹھ کے روضہ رسول دے سائے وچ بیٹھ کے آقا علیہ الصلوۃ والسلام کی حدیث پاک کا سبق لیتا ہے حدیث پاک پڑھائی ہے تے آپ جدو کتاب دا برکہ اے کتاب دا برکہ تھل دے سن تے کتاب دے برکے دی آواز بھی پیدا نہیں سن ہوندے دے بڑی محبت نال ہولی دے بڑے ادب احترام نال کتاب دا برکہ کھولنا آپ دے کولوں پوچھا کہ حضور وجہ کی ہے کہ آپ کہنے لگے مینوں ڈر لگ رہا ہے کہ کتاب دے برکے نال کتے تھوڑی جی آواز پیدا ہوئے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے در اقدس
دی بے ادبی نہ ہو جاوے. احترام ایسا کیتا, ادب ایسا کیتا. ساری زندگی امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مدینہ پاک دی حدود کے اندر پیشاب ہی نہیں کیتا. ساری زندگی مدینہ پاک کے حدود کے اندر پیشاب نہیں کیتا. ساری زندگی امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مدینہ پاک کے اندر سواری کے ہوتے آپ سوار نہیں ہوئے, اونٹ کے ہوتے نہیں بیٹھے, ڈاچی کے ہوتے نہیں بیٹھے. حضرت امام مالک گھوڑے کے ہوتے سوار نہیں ہوئے. امام شافعی پاک آپ گئے امام مالک پاک دے کولے تے جا کے دیکھیا آپ کے واڑے دے اندر بڑے خوبصورت حسین و جمیل گھوڑے موجود سن, سواریاں موجود سن. تے آپ کو کہا لگیا حضور تساں انہاں تے سواری کیوں نہیں کرتے, سوار کیوں نہیں ہوندے؟ آپ نے فرمایا میں سواری اس واسطے نہیں کردا کہ کتے مدینے والے مصطفیٰ دے شہر دی بے ادبی نہ ہو جاوے. اور آپ ایڈے خوبصورت سواریاں تے حضور اے سواریاں کس واسطے فرمایا ایسا ہوئی اگر تینوں چاہیے تے لے جا, میں امام مالک نو دی لوڑ کوئی نہیں. اور پھر ساری زندگی امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے شہر نبی کے اندر پیروں میں جُتی نہیں پائی, پیروں میں جُتی نہیں پائی کہ ساری زندگی آپ کدے بھی مدینے دیا گلیاں میں درمیان میں ٹورے بھی کوئی نہیں. آپ چلتے سن مدینے دیا گلیاں دی دیواراں دے نال چل چل کے آپ دے کپڑے ایمبوڈیاں تو پھٹ جانے تے زخم ہو جانے جو خون جاری ہو جانا. تے آپ دے کولوں پوچھیا جاندا بھی حضور تساں کیوں کناں نال کھہ کھہ کے چلدے ہو, گلی دے درمیان بھی چل سکدے ہو. آپ نے ڈر لگدا ہے انہاں گلیاں دے اندر مدینے دا راہی, عرشاں دا راہی, رب دا ماہی سونا محمد مصطفیٰ چلدا رہیا ہے. ڈر لگدا ہے کسے ہو سکدا ہے او جگہ جتھے مصطفیٰ جان رحمت دا قدم لگیا ہوئے, حضور دا قدم مبارک 1400 سال پہلے لگیا ہوئے, تے کتے اس جگہ تے میں امام مالک دا قدم نہ آ جاوے تے قدم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نشان مبارک اس جگہ تے بے ادبی نہ ہو جاوے. آپ نے ادب کر کے احترام کر کے لوگوں کو دسیا ہے اور لوگوں اس شہر دا حیا کریا جے, قبر دی مٹی بھی حیا کرے گی, بروز محشر بھی گل بن جاوے. امام مالک رضی اللہ تعالیٰ ساری زندگی آپ نے ایویں مدینہ پاک کے اندر گزاری. اور امام مالک آپ فرماتے ہیں جدوں میں فوت ہو جانا, جدوں میری روح جڑی ہے قبض ہو جاتی, میری روح نکل جاتی, آپ فرماتے سن کہ مینوں غسل نہ دیا جی, کفن نہ دیا جی, گلے وچ رسا پا کے نہ تے مدینے دی گلیاں دے وچ پہلے کوئی کسی دیا جی تے پھر لے جا کے مینوں دفن کر دینا تے مینوں جار پائی تے میری میت کو پا کے لے کے نہیں جانا. ساری زندگی میں اس روضہ اقدس کا حیا کیتا ہے. وہ نہ ہوئے کہ امام مالک اس دنیا تو جانے تے چار پائی میری اونچی ہوئے کہ مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے مزار اطہر دی بے ادبی ہو جاوے. لیکن جدوں آپ دا وصال پاک کمال ہویا, آقا علیہ الصلوۃ والسلام آپ نے خود آ کے پیغام محبت دیتا. میں ساڈا ڈاڈا عاشق سی, پیار بڑا کرتا سی, ایدے پیار تے محبت کو اسا قبول کر لیا. میں غسل بھی دے وہ, کفن بھی دے وہ, تے چار پائی دے اوتے پا کے ایدا جنازہ بھی لے کے جاؤ کہ میری بارگاہ وچ بھی قبول ہو گیا, رب دی بارگاہ وچ بھی قبول ہو گیا. امام الانبیاء دے غلام اینی محبت اینا پیار. امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ کروڑا علماء اور محدثین اور مفکرین دے جڑے استاد نے, ہزاراں اور لاکھاں عالم دین جنہاں دے کولوں علم قرآن اور علم حدیث جڑا پڑھتے رہے, جدوں آپ ہر ویلے دعا کرنے سے یا اللہ کیڑا ٹائم آوے تے سونے محبوب دا شہر ویکھ لئیے, کیڑا ٹائم آوے اس شہر تے زیارت نصیب ہو جائے. امام احمد بن حنبل جو آپ گئے نا مدینہ مکرمہ, مدینہ منورہ جو گئے, حاجی صاحبان نال سن تے مدینہ پاک دی دھرتی تے جا کے جو قدم رکھیا نا تے آپ جانتے ہیں جھک کے نا تے آپ نے مدینے دی مٹی نو چومنا شروع کر دیتا. حضرات ذرا توجہ کرو, حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آپ دے گریبان کو کھول لے آئے, گلے مٹی نو چومدے نے, اکھاں دے وچ آنسو جاری نے تے چم چم کے آپ کے اکھاں نال لاندے نے, بلکہ میں تے کہاں گا کہندے نے تینوں چم چم اکھاں نال
تے جا کے بادشاہاں دے بادشاہ دی بارگاہ وچ کھڑے ہو کے تے انہاں دے سامنے ایک کلام سلام دی سعادت حاصل کردا ہے. کیونکہ پہلے شاید بادشاہاں دے قصیدے لکھتے سن, بادشاہاں دی تعریفاں کرتے سن تے بادشاہ دے سامنے کھڑے ہو کے پڑھنا تے بادشاہ نے آپ دی شان تے تو کلام چنگا لگنا تے انعام و اکرام دے نوازنا. تے عبدالرحمن جامی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے جامی لوگ کی دنیا دے بادشاہاں دی نعتاں لکھن, تعریفاں لکھن, قصیدے لکھن تے جا کے انہاں دے سامنے پڑھن تے تو تے مدینے والے مصطفیٰ دی تعریف کیتی ہے. چل حضور دی بارگاہ وچ جا کے کہ آپ دا استغاثہ پیش کر, پتہ کیتا بھی مدینے کوئی قافلہ جانا ہے, پتہ چلیا کہ ایک قافلہ ہے جڑا مدینہ پاک جانا ہے. آپ نے اس قافلے دے امیر کے نال رابطہ کیتا تے رابطہ کر کے گل بات کیتی بھی بیلیا میں بھی مدینے جانا ہے, میں بھی مدینے جانا ہے. تو آخیا ساری دنیا جاتی پئی ہے, تسی نہیں آ جاؤ. حضرت امام جامی پاک آپ نے رستے سفر بنیا, سفر کرنے دل دے تمنا تیار ہوئے کیڑا ٹائم ہوئے کیڑی گھڑی آوے حضور دے روزے تے پہنچ جانا تے مدینے والے مصطفیٰ دی جا کے مدینے والے مصطفیٰ دے سامنے نعت پڑھا. سبحان اللہ. مدینے دے جب قریب تھا تو جنہاں رات دا ٹائم ہو گیا, رات ہو گئی. ان امیر مدینہ دا مدینہ پاک دا امیر سا جڑے حضور جی دے ذمہ رکھے ہوئے سن, رات تو سوتا ہے, دل دیاں اکھاں بند ہو گیا, ظاہری اکھاں بند ہو گیا, دل دیاں اکھاں کھل گئیاں, مدینے والے مصطفیٰ دا دیدار نصیب ہو گیا. حضرات رات بچوں کرنا ہن آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آ گئے. امیر مدینہ نے آقا علیہ السلام دا چہرہ مبارک لے کے آ, حضور دیاں زلفاں مبارک ویکھیاں, حضور دا حسن و جمال ویکھیا کہ میں اج ترجمہ نہیں کراں گا. او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی بکری شان والا کھل جاون تے نازل تھیتا اے قرآن و زلفاں. ایک بار آکھو سبحان اللہ. اللہ توجہ کرنا, زلفاں بڑیاں نرالیاں, اے چہرہ بڑا نرالا جنہاں دی تعریف رب العالمین نے اپنے قرآن مقدس دے اندر کیتی ہے. رب العالمین دا قرآن فرماتا ہے والضحیٰ واللیل اذا سجا. اس واسطے کہنے آ او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی بکری شان واہ واہ کھل جاون تے نازل تھیتا اے قرآن و زلفاں. او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دے وچ جیڑا چیرے کائنات سے چیز دی اسیر زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکھری شان واہ واہ کھل جاون تے نازل تھیتا اے قرآن. انہاں زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے زلفاں زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی بکری شان واہ واہ کھل جاون تے نازل. کہندا کھل جان تے اللہ دا قرآن نازل ہو جاندا ہے, کھل جاون تے نازل ہوندا ہے قرآن. حضرات شاعر نے بڑی پیاری ترجمانی کی ہے. شاعر کہندا ہے اے زلفاں تو میں تھی دوارا, اے زلفاں تو میں تھی دوارا, حسنین دیاں نے مہارا زلفاں مدنی دیاں. حضرات آقا دا چہرہ دیکھیا, زلفاں دیکھیا, ہاتھ جوڑ کے رنگی تھی سونیا
میں ان واپس کو موڑ دے بھی مدینے نہیں آن دینا. امیر مدینہ گیا جا کے پوچھا کوئی عبدالرحمان جامی ہے؟ تے مولا عبدالرحمان جامی رحمۃ اللہ تعالی کھڑے ہو گئے. یار مینوں بھی کوئی اس شہر وچ جان والا ہے اینو پتہ کوئی نہیں پیغام کتنا ہے. ہن امیر مدینہ آ کے آکھیا بھائی عبدالرحمان جامی جی میں تو مدینے نہیں جا سکتا, اجازت کوئی نہیں, واپس پلٹ جا. واپس پلٹ کے تھوڑے دن گزرے نا تے پھر دل دے اندر رسول اللہ دے شہر دی محبت پیدا ہوئی. آقا جامعہ حضور دی نعت لکھی ہے, حضور نوں سناوے نہ جا کے تے مزہ نہیں آتا. امام جامی پاک پھر ایک قافلے دے نال گئے, پھر رات دا ٹائم ہویا, امیر مدینہ دی اکھ بند ہوئی. مدینے دے تاجدار تشریف لے کے آئے, فرمایا امیر مدینہ جی سونا حکم ہوے. فرمایا جامی پھر آندا پیا, جامی پھر آندا پیا, سونا حکم کی ہے؟ فرمایا اونوں واپس پلٹا دیو, اونوں کہو کہ مدینے نہیں جا سکدا تو. حضرات امیر مدینہ گیا, پھر جا کے پوچھا عبدالرحمان جامی کوئی ہے؟ تے آپ چھوڑتے پھرتے نے. امیر مدینہ نے دیکھ لیا, کہنے لگا جامی تو جنہ مرضی لوگ لے, تیرا چہرہ سانوں انہاں دکھا دیتا ہے جنہ دی نظر دے اندر پوری کائنات دے چہرے نے. پڑھیا تے پڑھ کے آکھیا جامی تو مدینے نہیں جا سکتا, واپس پلٹ جا. واپس پلٹ گیا. بابا دل گزرے نا تے پھر دل وچ خیال آیا جامی ساہ بھی چلدے پے نے, ہمت بھی ہے, طاقت بھی ہے, قوت بھی ہے, تے پھر حضور دے بوئے تے نہ جاویں تے گل تے ماری ہے نا. پھر دل دے اندر جناب ایک کس اٹھی ہے, دل دے اندر مدینے دی محبت ہر ویلے اندر کر رہندے نے. کسے ہندی دے شاعر نے اند کر کے لکھیا ہے, امام جامی کہندے سن اچھے پیا موہے دے سے بلاو, اچھے پیا موہے
کہ آ کے میں واپس بھیج دیتا ہے. 2 بار یہ بھی ہو گیا کہ دل کے اندر ایک عاشق ہوندا نا جڑا عاشق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پکا تے سچا عاشق ہوے محبت حضور نال کرن والا تے بھاویں اس راہ دے اوتے موت بھی ہوے نا تے او راہ مدینے والے مصطفیٰ دی بارگاہ وچ لے جان والی ہوے او مرنا تے پسند کردا ہے لیکن مدینے والے مصطفیٰ دے راہ تو ہٹنا پسند نہیں کردا. حضرات برکے والے شاہ سرکار آپ فرمانے عشق کردا صدا اپنی مرضی دے کم نصیب ہوئے گا. اللہ توجہ کرنا انہیں قافلے دے امیر نے پکڑیا سامان دے اندر چھپا لیا. جب مدینے دے قریب پہنچے رات کا ٹائم ہو گیا، رات کا ٹائم ہو گیا. امیر مدینہ سو گیا، زہری اکھاں بند ہو گئیاں نے، پھر دل دیا اکھاں کھل گئیاں. مدینے دا تاجدار سامنے تشریف لے کے آ گیا ہے. رات آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کرتے سونیا ہوئے کیویں تشریف آوری ہوئی ہے. فرمایا امیر مدینہ جامی پھیر آنے آئے، جامی پھیر آئے. کیوں روکنا ہے؟ امیر مدینہ گیا جا کے آکے عبدالرحمن جامی ہے قافلے دا امیر سی کہنے لگا کوئی عبدالرحمن جامی کوئی ایک یا اور سواری جیڑی سواری ہوتے سامان آیا سی وہ دے بیچ جامی چھپے آیا سامان وہ سامان ہوتا کھول کے نہ ڈھکن کھول کے جامی پاک کو بچوں کٹ کے لے کے آ گیا. قافلے دا امیر کہنے لگا تینوں کیویں پتہ لگ گیا؟ اور قافلے ہن امیر مدینہ نو قافلے دا امیر کہنے لگا کہ تینوں کیویں پتہ لگ گیا تے تو کیویں آ کے اس بندے نو کڈ لیا؟ آکھیا جڑے آئے سن وہ سارا کچھ دس کے گئے نے. حضرات ذرا توجہ کرنا. حضرت امام ملا عبدالرحمن جامی رحمت اللہ تعالی علیہ آپ کو امیر مدینہ نے پکڑیا، پکڑ کے کہنے لگے اور جامی کیڑی ٹھیٹ مٹی دا بڑے اگے تو مرتبہ تینوں واپس موڑیا تو واپس نہیں گیا پلٹ کے پھر سے آگے جانا پیا. حضرات جامی پاک نو امیر مدینہ نے پکڑیا، پکڑ کے مدینے دی جیل دے اندر جناب گرفتار کر دیتا. جو مدینے دی جیل دے اندر گرفتار کیتا جامی پاک نے امیر مدینہ تیرا بھلا ہوے مینوں ڈالیا بھی اس شہر دی جیل وچ جس شہر دا تعلق مدینے والے مصطفیٰ دے شہر دے نال ہے. انہاں تعلق میرے محبوب دے شہر دے نال ہے. اللہ رات دا ٹائم ہو گیا ہے. امیر مدینہ اکھاں بند کیتیاں نے ادھر جامی پاک تڑپ دے رہندے نے. حضور دی بارگاہ وچ استغاثہ پیش کردے نے کہندے نے ایسا مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پتی پتی پھول پھول. حضرات ایک کلام کسی عام شاعر دا نہیں لکھیا. اے صدید عاشق رسول جنہاں نے کروڑا دلوں دے اندر آقا علیہ السلام دی محبت دا چراغ روشن کیتا ہے. جنہاں نے کروڑا دلوں نو آقا علیہ السلام دی محبت دا مرکز تے محور بنایا ہے. امیر اہل سنت بانی دعوت اسلامی شیخ طریقت حضرت علامہ مولانا پیر ابو بلال محمد الیاس قادری رضوی دیائی دعوت برکاتہ عالیہ. اللہ تعالیٰ آپ کو عمر خضری عطا فرماوے، اللہ تعالیٰ لمبی عمر عطا فرماوے. اس عاشق نے حضور دی بارگاہ استغاثہ پیش کیتا ہے تے عرض کرنے نے ایسا مصطفیٰ سے کہہ دینا
کر اپنا اپنا سلام پیش کرو جتنا قبول ہو گیا وہ بھی کل بڑھ جانی ہے ایسا باب مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام غم کے مارے سلام غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں آپ کو شام مسحر دل ہمارے سلام امیر مدینہ دے خواب وچ حضور تشریف لے کے آئے امیر مدینہ تینوں اے نہیں کیا سی جامی نوں پھڑ کے تے گرفتار کرنا پھڑ کے تاک تینوں کیا سی واپس بھیج دے جامی کوئی مجرم نہیں ہے اس کو جرم نہیں کیتا چوری نہیں کیتی قتل نہیں کیتا ڈاکہ نہیں ماریا ہونا پھر اینی مرتبہ فرمان دا حکم کرن دا مقصد کی ہے میں جامی کوئی مجرم نہیں ہے بلکہ جامی ساڈا پکا تے سچا عاشق رسول ہے سبحان اللہ عشق بڑا ڈاٹا ہے عشق بڑا بڑا حضرات توجہ کرنا حضور میاں صاحب فرمانے ہیں جامی روندے روندے حضور دی بارگاہ وچ جاندے نے لیکن واپس پلٹا دیتا جاندا ہے حضور میاں صاحب فرمانے ہیں عشق جینا دی ہڈی رچنا تے رونا کم ہونا ہی ملتے روتے بچھڑتے روتے تے روتے ٹردے رات آقا علیہ السلام نے فرمایا امیر مدینہ جامی کوئی عام نہیں ہے بلکہ جامی ساڈا پکا تے سچا عاشق ہے سویا پھر بار بار روکتے کیوں آپ دے شہر دے اندر آن کیوں نہیں دیندے آپ دے بوئے تے آن کوئی نہیں دیندے بڑے بڑے گناہگار اگر قبول کرو تے کر لو نہ قبول کرو تے بڑے بڑے عاشقاں بھی نہ قبول کرو آپ دی بارگاہ وچ نہ بلاؤ وجہ کی ہے فرمایا امیر مدینہ جامی ساڈا بڑا بڑا عاشق ہے سبحان اللہ ساری نعت لکھی پھردا ہے تے دل وچ ارادہ رکھدا ہے کہ میں سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے بوئے تے جا کے استغاثہ پیش کرتا ہے تو میں نعت کو نے ایڈی محبت نہ لکھی کتنی سونا پھر آپ دے وہ آ کے سنا دے سارے لوگ آ کے آپ استغاثے سنا دیں ایک جامی بھی سنا دے کیڑی گل ہے فرمایا امیر مدینہ عبدالرحمن جامی نے ایڈا سونا کلام ایڈے درد نال ساڈی بارگاہ وچ استغاثہ پیش کیتا ہے تو میں اگر آ کے ساڈے بوئے تے ساڈا کلام پڑھے گا سانو آپ دا ہاتھ مبارک روزے آپ دی قبر انور دے وچوں باہر کڈ کے تے جامی نال مصافحہ کرنا پڑے گا بعد میں کیا بھی آپ نے فرمایا سانو اپنی قبر مبارک کو باہر نکل کے جامی دا استقبال کرنا پڑے گا جن تے اون دی وجہ تو مینوں فتنہ امت دا خطرہ ہے حضرات توجہ کرنا تے جا کے جامی نوں میرا پیغام دے دینا اے جامی تیرا استغاثہ قبول ہو گیا ہے ہن تو پاویں رسول اللہ دے کوئے تے جا تے پاویں نہ جا تیری حاضری اللہ دے رسول نے قبول کر لی ہے حضرات کدے اتنا عشق مل جاوے محبت مل جاوے ہن آپ نے جڑی نعت لکھی سی جامی پاک نالے حضور دے شہر دی جیل وچوں نکل کے آپ دے گھر ول جا رہے نے نالے او نعت پڑھدے جانے کہندے نسیمہ جانی بے بدہا خبر
تے میں جامی دا سلام عرض کر دے بھی میرا حال بھی بیان کر دے سنیا غلام تیرا ہے تے ٹھوکرا کرتا پھردا ہے کہ اپنے غلام نو سہارا دے دے اللہ حضرت نے کیا ٹھوکرے کھاتے پھرو گے ان کے در پہ پڑھ رہو قافلہ تو اے رضا اول گیا آخر گیا اور آپ نے کمال کی تھی اللہ حضرت فاضل ابراہیم رحمۃ اللہ علیہ جو محبت مدینے دی پیار جو دیر دے اندر آیا کہ لوگاں نوں ویکھیا کہ کئی تے مدینے جان تو ویسے لوگ دے نے کئیاں نے آکھیا اگر مدینے دا تصور ایک خیال لے کے کہ تو نیت کر کے جاؤ بھی میں حضور دی صلی اللہ علیہ وسلم آپ تے روزہ انور تے حاضری دیواں گا کئیاں نے شرک آکھیا کئیاں نے بدعت آکھیا لیکن اعلیٰ حضرت دی دوباری آئی نا تے اعلیٰ حضرت پھر عاشق رسول تھا عاشق دے سامنے یار دے شہر دی گل آ جاوے تے عاشق پھر کمال ہی کر دیندا ہے ایک باری سارے آگو سبحان اللہ رات رات بچوں کرنا کسے دے واسطے شرک ہو سکتا ہے کسے دے واسطے بدعت ہو سکتا ہے لیکن اسا کائنات پوری نو دسنا چاہنے ہاں اسا اس رسول صلی اللہ علیہ وسلم آپ دی زبانی سنیے من زار قبری وجبت لہو شفاعتی جن نے میرے روزہ انور دی زیارت کر لئی او دے ہوتے میں محمد دی شفاعت واجب ہو جاوے گی رات رات بچے کرنا آلہ حضر لکھ دینے کہنے وہ سویلا لازار پھرتے ہیں وہ سویلا لازار پھرتے ہیں تیرے دل بہار پھرتے ہیں اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں وہ سویلا امام